السلام علیکم جی، لکھاں درود نبی پاک تے اوہناں دی آل تے۔ 3-4 دن پہلاں اک دوست دی سسٹر دی شادی سی، اوتھے جان بنیا۔ میری دعا اے کہ میرا خالق، میرا مالک، جیہڑیاں جیہڑیاں دھیاں بھیناں اپنے گھر چ بیٹھیاں نیں، اوہناں نوں نیک گھر آلا دے تے اپنے گھر جان۔ اوہ شادی تے ساڈا جان بنیا تے اوتھے بیٹھے آں نا، جیویں عام روٹین وچ دوست آ کے بہندے نیں، کھلوندے نیں، ملدے نیں۔ اوہ بیٹھا ساں تے میرے کول کرسی تے اک دوست اے گوجرانوالے، اوہدی دکان اے آئل چینج کرن دی، گڈیاں دے آئل چینج کردے نیں تے سپیئر پارٹس رکھیا نیں۔ اوہ آ کے تے میرے کول ای بہہ گیا۔ حال حوال پچھن توں بعد روٹین دے نال گلاں باتاں فیر کم کاج دیاں ای ہوندیاں نیں یا اج کل سیاست دیاں۔ اوہ کاروباری گل ہوئی تے مینوں آہندا، "بٹ جی، کم بڑے مٹھے جے، بیڑا غرق ہو گیا وے، کئی واری نال دیاں کولوں کرایہ منگ کے آؤنا پیندا اے۔" میں بڑا پریشان ہویا۔ مینوں آہندا، "تسی اس گل توں پریشان ہو گئے او، 3-4 دن پہلاں اک بندہ کار تے میرے کول آیا تیل بدلوان۔ لو میں تیل بدل کے 3500 روپے دا بل بنا کے اوہنوں دتا اے۔ اوہ پیسے دے کے ٹر گیا، مینوں نہیں پتا کون اے، لیکن وچ 1000 روپیہ جعلی دے گیا سی۔" میں بڑا پریشان ہویا۔ میں آکھیا، "یار، تیرے نال تے زیادتی ہوئی اے، تینوں داء لگ گیا، 1000 روپیہ تے تینوں بچنا وی نہیں سی۔" اوہنے کہیا، "لے، تسی کی سانوں پاگل سمجھیا وے؟ میں وی اوہنوں جعلی دو نمبر تیل پا کے دتا سی۔" میں آکھیا، "واہ بھائی واہ، تاں ای فیر 1000 روپیہ تیرے کول جعلی آ گیا، یا ساڈی ایمانداری اے۔" اوہ بیٹھیاں میں اوہنوں آکھیا، میں آکھیا، "فیر اس 1000 دا توں کی کرنا اے؟" اینی دیر نوں بھانڈے کھڑکے، لالا لالا ہوئے کہ روٹی کھل گئی اے۔ لو جی، اوتھوں اوہنے چھال ماری اے، میز پار کیتا، اک ہور چھال مار کے ترے چار کرسیاں کراس کر کے سدھا بوفیاں دے اُتے جناب وڈی پلیٹ لے کے تن کے اوہنے پلیٹ بھری اے۔ انج اوہنے پلیٹ بھری کہ واپسی آؤندیاں بوٹیاں نوں غصہ لگا تے اک چھال مار کے نا اوہدی قمیض تے ڈگ پئی۔ بوسکی دا سوٹ پایا سی تے توڑ تک تری چوندی سی پئی۔ بوٹی وجی نا، اوہنے احتجاج کیتا بئی ساڈے نال ظلم ہویا اے۔ اینڈ تک پئی تری چوندی سی۔ لو اوہدے تے وی کوئی 200-400 لگ کے تے اوہ قمیض تپنی اے، تے تپنی نہیں، دھوبی کولوں وی۔ خیر، آ کے بہہ گیا۔ میں آکھیا جنا سالن لہندا سو پا کے، مینوں وی آکھے گا کہ کھا لے۔ مینوں آ کے بیٹھا تے اس آکھیا، "بٹ صاحب، اٹھ کے اوتھوں اپنے چول، روٹی، جیہڑی شے، پانی جے لے آوو، فیر پتا جے دوجی واری سالن آوے نا تے ٹھنڈا وی ہوندا اے تے سوادی وی نہیں ہوندا۔" میں آکھیا، "میں لے آؤنا واں۔" چلو، میں گیا، جیہڑی شے کھانی سی پا کے لے آندی۔ بیٹھیاں مینوں ایہہ گل چبھے کہ اس اس 1000 دا کی کیتا فیر؟ میں پچھیا، میں وی نہ رہیا، پچھیا میں فیر، میں آکھیا، "اوئے، اس 1000 دا فیر کی بنیا؟" اوہنے جناب میز دے تھلے اپنیاں لتاں وچ نا چار بوتلاں رکھیاں سن، ایڈی ٹھنڈ چ۔ بوتل کڈھ کے پٹ کے منہ نوں لائی، گڑ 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 کر کے ڈکار ماریا، "یا اللہ تیرا شکر اے، دو نمبری کر کے وی تیرا شکر اے۔" بوتل پی کے مینوں آہندا اے، "اوہ فیر 1000 دا کی کرنا، میں لے کے آیا واں، ایہناں نوں سلامی دیاں گے ویاہ آلیاں نوں۔"